فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم ثم لترونها عین الیقین ثم لترونها عین الیقین ثم لتسألن یومئذ عن النعیم. دھیان کرنا قبر نو بھول جان والیا میں تینو تھوڑا جا کے لے چلا. دنیا دے اندر تم بڑے بڑے دردناک منظر دیکھے ہون گے. دنیا دے اندر تم بڑے بڑے خوفناک مناظر تک کے ہون گے اور دنیا دے اندر تم بڑے بڑے خوفناک راواں چوں گزریا ہوئے گا. پر آنا میں تینوں اپنے حبیب کبریاء دی گل سنا جاواں. میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماتے نے فرمایا دنیا والیو اے کائنات دے لوگو فرمایا میں قبر نالوں ود کے خوفناک منظر کتے نہیں جے ویکھیا. فرمایا میں قبر نالوں ود کے دردناک منظر میں کتے نہیں جے ویکھیا. فرمایا سب نالوں خوفناک منظر قبر دا منظر ہویا کردا ہے. حضور فرماندے نے فرمایا اگر دنیا والیاں نوں پتہ لگ جائے نا کہ قبر دی گاٹی کٹی ڈاڈی گاٹی ہے اور قبر دے نیچے پین والے نال اور کیویں دا سلوک کیتا جاندا ہے. حضور فرماندے نے دنیا والے اپنے اپنے پیاریاں نوں قبراں دے اندر دفن کرنے چھڑ دین, قبر دے نیچے لٹانا ہی چھڑ دین. قبر اتنی سخت کاٹی ہے. غور کرنا ذرا دھیان کرنا. قرآن آندا ہے فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون. لاہور والیو ہردا گرتون والیو سونیو دکھ دی گل تے وے اج ہر کم دیاں تیاریاں کرنا ہے. اوے پہلا تو کرنا ہے الیکشن نیڑے آ جائے تے دن رات ایک کر دینا ہے. اور تیری شادی نیڑے آ جائے تے دن رات ایک کر دینا ہے. اور دنیا دا کو پیپر آ جائے نا اور دن رات ایک کر دینا ہے. اور سونے تو اپنا مکان بنانا ہو دینا اور دن رات ایک کر دینا ہے. اور پر سونے کڈے دکھ دیاں گلاں نے یار قبر دی تیاری کیوں نہیں کردا اور قبر نو یاد کیوں نہیں کردا اور قبر دی فکر کیوں نہیں کردا اور اس کال کوٹھری دی پرواہ کیوں نہیں کردا. سونیا دھیان کرنا ذرا غور کرنا. میں تینوں اپنے نبی پاک دی گل سناواں. حضور فرماندے نے فرمایا دنیا والیو اوے قبر دیاں فکراں کریا کرو, قبر دیاں تیاریاں کریا کرو. فرمایا ساریاں کاٹیاں چوں اوکھی کاٹی قبر دی کاٹی ہے. فرمایا جڑا ایدے چوں لنگ گیا ہوئے اگے بھی لنگ گیا ہے اور جڑا قبر چ پھس گیا ہی نا ہوئے اگے بھی پھس گیا ہی. غور کرنا ذرا دھیان کر. تے میں تینوں نبی پاک دے نوکر دی فکر وکھاواں ہوئے قبر دی کنی فکر ہے اور قبر نو یاد کر کر کے کنا پریشان ہو رہے نے. میں تینوں نبی دا ایک خادم بخواں اے میرے نبی دا وزیر اے میرے نبی دا مشیر حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ. حضرت عمر جڑے ویلے قبر دا ذکر سنیا کر دینا اوے میرا عمر بڑا کڑیل جوان ہے اوے میرا عمر بڑا چودھری بندہ ہے اوے میرا عمر
عمر اور بڑیاں چوڑیاں چھاتیاں والا ہے اور میرا عمر ایڈا بارو بے شیطان ویکھ کے تے راواں چھڈ جاندا ہے ہائے عمر عمر میں تیری جرت تو صدقے جاواں عمر میں تیری بہادری تو عمر میں تیرے مقام تو عمر میں تیرے خوف خدا تو لکھ وار قربان ہوندا جاواں اے او عمر جڑا انج جناب قبر دی گل ہوندی لاہوریا انج میرا عمر مٹی پھڑ لیا کردا اپنے ہاتھ تے رکھ کے حضرت عمر فرمایا کر دے فرمان دے کاش عرش والیا تو عمر نو پیدا ہی نہ کیتا ہوندا کاش تو عمر نو بنایا ہی نہ ہوندا اے اللہ کاش تو عمر نو نہ دنیا دے اندر بھیجیا ہوندا عرش والیا نہ تو پیدا کردا تے نہ مینوں قبر دے اندر جانا پیندا اے اللہ کاش عمر تینوں تیری ماں نے جنم نہ دتا ہوندا عمر کتے تو کسے رات دا روڑا بن جاندو عمر کتے تو مٹی بن جاندو تو دنیا ج نہ آیا ہوندا اور میرا عمر قبر دی نہیں فکر ہے اوے قبر دا نہ خوف ہے اور قبر دے دردناک منظر دا نہ ڈر ہے میرا عمر اپنے آپ نو کیڑیاں گلاں کر کے تنبیہاں پیا کردا ہے حضرت عمر فرماندے نے عمر تو دنیا چ آیا ہی نہ ہوندا تے بہتر سی دھیان کر نظر اے او عمر اوے اپنے چ تے نبی دے یاراں چ تکبر تے کر نظر اوے میرے نبی دے یاراں چ تے اپنے آپ دے اندر او کتے نبی پاک دے نوکر تے کسے تھی اونا دی جتی دی خاک دے برابر بھی نہیں ہو تے اونا نو جناب قبر دی اینی فکر ہے اونا نو قبر دا اینا پرواہ سونیا او قبر نو یاد کر کر کے کیویں آنسو بہاندے نے پے آنا تینوں تھوڑا جے آگے لے چلنا قرآن آندا ہے فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون کلا لو تعلمون علم الیقین لترون الجحیم تیار کرنا